Testing, hello, hello, mic check, hello, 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 hello. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وتعز من تشاء وتذل من تشاء، بيدك الخير، إنك على كل شيء قدير. صدق الله العظيم. اللهم صل على سيدنا محمد وآله وعترته بعدد كل معلوم لك. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. یا حی یا قیوم، کہ رحمت تیری صدقہ محنت کر کے اسیں لینیاں منزلاں پار ربا میریا۔ نظراں چوں ڈگے کدے چکے نہیں او جاندے، سانوں نظراں چوں ڈگنوں بچا ربا میریا۔ بھیتی ایں توں میری ہر رگ رگ دا، ہر ساہ نال کیتیا گناہ ربا میریا۔ مینوں انجان نوں سی کون جاندا، رحمت تیری تے چنوں والا، چنوں والا کراتی ہر تھاں ربا میریا۔ مینوں انجان نوں سی کون جاندا، رحمت تیری تے چنوں والا، چنوں والا کراتی ہر تھاں ربا میریا۔ تے جو وی کجھ بنے آں کبڈی سروں بنے آں، جو وی کجھ بنے آں کبڈی سروں بنے آں۔ ساڈے لئی کبڈی سدا ماں رہوگی، مٹی وچ کھیڈی جاندی، مٹی وچ کھیڈی وچ گراؤنڈاں چڑھی جوانی نچدی رہو۔ جنا چر پنجاب رہے گا، ساڈی کھیڈ کبڈی وسدی رہو۔ جنا چر پنجاب رہے گا، ساڈی کھیڈ کبڈی وسدی رہو۔ پنجاب دے اپر جیہڑا سالانہ عرس میلہ حضرت بابا زندے شاہ بخاری دی دھرتی دے اپر جیہڑا کروایا جا رہیا ہے، اور پہلے شو میچ دیاں ٹیماں ایس سمیں بہت ودھیا پردرشن کر رہیاں نیں، اور وڈے میچ دیاں ٹیماں نوں بینتی آ، بناں دیری توں دوویں ٹیماں تیار بر تیار ہو کے ساڈے کھیڈ گراؤنڈ دا ہار تے شنگار بنن گیاں۔ بابا نور فقیر کبڈی کلب 664 بڑا پر دوئے پاسے بابا نور شاہ ملک نعمان کبڈی کلب، اوہ وی ٹیماں اپنے میچ واسطے ریڈی ہو کے ساڈے کھیڈ گراؤنڈ دا ہار تے شنگار بنن گیاں۔ سماں اپنے کول تھوڑا، کیونکہ دوواں ٹیماں نے اگے جا کے وی فلڈ میچ کھیڈنا ہے۔ سو بینتی آ، دوویں ٹیماں تیار ہو کے آ جاؤ۔ اور شکریہ ادا کردے جناب ساڈے گدی نشین دربار عالیہ منصب علی ماچھی صاحب اور جناب چوہدری عارف نمبردار، وڈا سہیوگ ہوندا، ہر سال پوری بھج نٹھ کردے آ۔ جناب خالد محمود کاٹھیا صاحب، عابد کاٹھیا صاحب اور ساڈا ویر ممتاز علی ماضی۔ اور ساڈے واسطے بہت وڈے مان والی گل ہے میرے ویریو، دنیا جاندی ہے جنہاں دا سکہ چلدا رہیا 12 سال، جنہاں نے کہندے پاکستان دی ٹیم دی کپتانی کیتی ہے، اوہ سپر سٹار ریڈر کہندے استاد امتیاز عالم جی ساڈے سٹیج دا ہار تے شنگار بن چکے آ۔ ویلکم کردے آں، جی آیاں نوں آکھدے آں۔ لے بئی جیہڑا جیہڑا بندہ کبڈی نوں سچے منوں پیار کردا، قسم لگے ہر بندے نوں، اک واری تاڑیاں مار دیو استاد امتیاز عالم واسطے۔ بہت بہت زیادہ دھنواد کردے آں، تاڑیاں دے نال بھرپور جیہڑا استقبال کیتا استاد امتیاز عالم صاحب، مہارتھی ساڈی کھیڈ کبڈی دے لیجنڈ ہوئے آ، جنہاں نے دنیا بھر دے وچ ساڈے پاکستان اور لہندے پنجاب دی دھرتی دا نام روشن کیتا۔ ایس سمیں ساڈے سٹیج دی رونق نیں، ویلکم، خوش آمدید، جی آیاں نوں آکھدے۔ سو وڈے میچ دیاں دوواں ٹیماں نوں بینتی ہے بھا جی، تیاری کھچ کے آ جاؤ۔ بابا نور فقیر کبڈی کلب 664 بڑا 5 بامقابلہ بابا نور شاہ کبڈی کلب، ملک نعمان صاحب ماڑا گسکر والے، اوہناں دی ٹیم وی دلے بھرا نوں بینتی آ تیار کر کے لیاؤ۔ اور شکریہ ادا کردے جناب بھائی سرفراز علی جی۔ جی ساڈے بہت ہی پیارے ویر مہر محمد لیاقت سیال صاحب اور اوہناں دے نال ابرار بلوچ صاحب، اوہ وی ایس سمیں جناب تشریف لے کے آ چکے آ۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ چوہدری عمران پٹواری صاحب جناب، ویلکم، خوش آمدید، جی آیاں نوں، ست بسم اللہ۔ اور ساڈے کمالگی ایریے دا 4x4 promoter Chaudhry Waheed عالم پہنچ چکے آ۔ ست بسم اللہ، جی آیاں نوں، اہلاً و سہلاً، مرحبا۔ ویلکم، جی آیاں نوں بھا جی، ٹیم لے آؤ، درشک ویر انتظار کر رہے آ۔ لؤ جی، بھٹی کلب دے نمبر نیں 6 تے کاٹھیا کبڈی کلب دے نمبر نیں 12۔ 6 دونی 12 ہو گیا۔ تاڑیاں مار دیو جی اک واری۔ پہلے جناب مہمانِ خاص، قابلِ عزت، قابلِ احترام، ستکار جوگ جناب مہر لیاقت علی سیال صاحب، اوہناں دے نال ابرار بلوچ صاحب ایس سمیں بنے ہوئے ساڈے سٹیج دی رونق۔ ست بسم اللہ، جی آیاں نوں، اہلاً و سہلاً، مرحبا۔ جناب مہر لیاقت سیال صاحب، کہ تینوں ڈٹھیاں سکھ دا ساہ آندا اے، تیری دید دا جام ای ہور اے۔ دمی نت ملاقات دی چس اپنی، رلے گزری شام ای ہور اے۔ تیرا رسن منیون، ہاسے کھیڈاں، ایہہ شغل تمام ای ہور اے۔ سنگی طاہر کروڑ جہان تے سہی، تیرا سجن مقام ای ہور اے۔ سنگی طاہر کروڑ جہان تے سہی، تیرا سجن مقام ای ہور اے۔ جناب مہر لیاقت سیال صاحب، ویلکم، خوش آمدید، جی آیاں نوں۔ اور نال بھائی ابرار بلوچ صاحب۔ لؤ اودھرلے پاسے جڑیے میدان دے نال، منڈا کہندے بلال جٹ، ایہدا استاد امتیاز عالم جی، 669/10، شمشیر گڑھ دی دھرتی اے میرے ویریو۔ ایہہ تہاڈے بھرا، تہاڈے یار کہندے غوثے گجر دے پنڈ دا نوجوان ایس سمیں ڈک لین دی کوشش کردا اے، پر حمزہ وربو کہندے کمال کر گیا اے۔ اگلی کبڈی پاؤن وا رہیا ایس سمیں کہندے اسامہ بجلی، عابد بجلی دا منڈا شاگرد ایس سمیں عین کہندے اک تگڑے نمبر دا کر گیا وادھا۔ کاٹھیا کبڈی کلب اور بھٹی کبڈی کلب دے درمیان جیہڑا کھیڈ مقابلہ ایس سمیں کہندے کھیڈیا جا رہیا۔ لؤ بلال جٹ فیر ہو گیا موہرے، بلال جٹ شمشیر گڑھیا، 669/10 پنڈ، پر منڈا کہندے پٹھے ہتھ ماردا اوہ تریا جاندا میرے مترو، منڈا کہندے پٹھے ہتھ ماردا تریا جاندا اے۔ بھائی سرفراز ہوناں دا دھنواد اے، بھائی ممتاز جی، المرحوم ماضی، چوہدری خالد محمود کاٹھیا صاحب، عابد کاٹھیا صاحب، سارے بھراواں دا وڈا سہیوگ اے۔ ایدھرلے پاسے ریک ذرا پیندی ریڈ، مظہر مہر، مظہر مہر ایس سمیں کہندے انک دا کر گیا وادھا۔ بابے زندے شاہ دا میلہ، 666/7 دی دھرتی اے میرے ویریو۔ اتلے میچ دے وچ بناں چلھیاں توں اگ نکلنی اے، عین پٹاکے پینے آ میرے ویریو۔ بڑا سوہنا میچ جیہڑا دوواں ٹیماں دے وچکار جیہڑا کھیڈیا جانا اے۔ جتے جیہڑا مرضی، آپاں تے کہندے سواد لینا اے۔ جتے جیہڑا مرضی، آپاں تے کہندے سواد لینا اے۔ دوویں ٹیماں نوٹ کر لؤ، تیل، بام، گریس اور چکنائی والی ہر چیز تے مکمل طور تے پابندی آ۔ چکنائی والی ہر چیز تے بھا جی مکمل طور تے پابندی آ۔ سو بینتی آ، کوئی وی بندہ چکنائی والی چیز یوز نہ کرے۔ بعد وچ جو ریفریاں نے ریفری دسن گے بھا جی، جیہدے تے ثابت ہو گئی تیل، بام، گریس، پوائنٹ دینے یا بندہ باہر کڈھنا۔ اوہ جلدی اناؤنسمنٹ کرا دیو، کیونکہ بعد وچ فیر رولا رپا نہ بنے۔ بھائی والیا کی کرنا؟ بندہ باہر کڈھنا؟ 3 پوائنٹ فی پلیئر دے حساب نال۔ لؤ جی، نوٹ کر لؤ، جیہڑے پلیئر تے تیل، بام، گریس یا چکنائی والی چیز یوز کیتی ہوئی ثابت ہو گئی، فی پلیئر دے حساب نال 3 پوائنٹ دتے جان گے۔ بندہ کھیڈو گا، لیکن فی پلیئر دے حساب دے نال 3 پوائنٹ جیہڑے دتے جانے آ۔ بعد چ نہ آکھیو وی ساڈے نال پکھپات ہو گیا۔ ایدھر مصطفیٰ ٹارزن عین کہندے کمال دا جپھا لا گیا، موہرے ہو کے راہ ڈک دتی اے۔ نمبر ہو گیا ایس سمیں مصطفیٰ ٹارزن دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے حمزہ وربو، چاچے یعقوب وربو دا ایس سمیں پتر کبڈی پا رہیا اے۔ 660/1 پنڈ آ نوجوان دا۔ اودھر ٹوکا کردا ٹرائی، پر نمبر ہو گیا ایس سمیں حمزہ وربو دے کھاتے، نمبر ہو گیا دھاوی دا۔ مہر لیاقت علی سیال صاحب، جناب ابرار بروٹ صاحب ایس سمیں بنے ساڈے سٹیج دی رونق۔ ست بسم اللہ، جی آیاں نوں اور شکریہ ادا کردے کاٹھیا صاحب، عابد کاٹھیا صاحب، ممتاز المعروف ماسی، ایہہ وی کہندا بڑے ودھیا کبڈی کھیڈدا رہیا ساڈا ویر۔ اور بھائی سرفراز علی صاحب، چوہدری عمران پٹواری، ایہناں دا وی وڈا۔ کلان طارق جی، حسنین خان نمبردار، انصر علی ڈی سی صاحب، جناب بھائی خالد پرویز صاحب، حاجی رجب علی جی اور اوہناں دے نال نال فریاد علی، لیاقت علی صاحب اور جناب بھائی فیصل مقبول صاحب، چوہدری لطیف ارائیں کریانہ سٹور والے، اکران خان سہو صاحب اور جناب وقار سہو جی، ساڈا بھرا وقاص سہو اور اوہناں دے نال قیصر عباس صاحب، ذیشان حیدر صاحب، مہران خالد جی اور ساڈا ویر بسم اللہ۔ سارے بھراواں دا بہت بہت زیادہ شکریہ، بڑی مہربانی۔ کمیٹی دے میں دو چار واری نام بول دے آں، کیونکہ وڈے میچ دے وچ زیادہ تر آپاں کبڈی دی گل کرنی آ۔ بعد وچ اکثر بندے کہندے، "بھا جی ساڈا تے ناں ای نہیں بولیا۔" بہت شکریہ بھائی سرفراز علی جی، بھائی ممتاز علی ماضی، اوہناں ویراں ولوں وڈے مان ستکار اے، ایہناں بولاں توں خوش ہو کے محبتاں نال بہت شکریہ۔ لو جی، لاسٹ لاسٹ کبڈی پے رہی اے، ٹیماں آ جاؤ، بینتی اے۔ استاد ریاض برواڑ صاحب، پاکستان ریلوے، اپنے ٹائماں دے وچ ایہناں نے وی بڑی تگڑی کبڈی کھیڈی اے، ایہناں نوں وی جی آیاں نوں آکھ رہے آں۔ تاں اودھرلے پاسے کہندے سولی، سولی ممتاز برواڑ دا پتر ایس سمیں، پر حمزہ وربو پوائنٹ the وادھا کر گیا۔ استاد نیاب برواڑ صاحب اور دوئے پاسے فخرِ پیر محل، ساڈے انٹرنیشنل میچ ریفری فخرِ پیر محل بھائی وسیم صاحب، 681 بڑا بھائی چھوٹو رامن دی دھرتی توں پہنچے ہوئے آ۔ لو اودھرلے پاسے مصطفیٰ ٹارزن پنج والا نوجوان کہندے ایس سمیں بھریاں ہوئیاں بغلاں، لک بھریا ہویا اور نمبر جاپھی دے کھاتے۔ ایہدے نال ہی میچ سماپت اے۔ ٹیماں باہرلے پاسے آ جاؤ تے وڈے میچ دیاں ٹیماں آ جاؤ بھا جی۔ وڈے میچ دیاں ٹیماں، بینتی اے چوہدری وحید عالم سریا صاحب، ٹیم لے آؤ جی، بینتی اے۔ فیر توں دھن واد ساری پربندھک کمیٹی دا، جناب عارف نمبردار صاحب، چوہدری عمران پٹواری صاحب، حسنین خان نمبردار جی، صدیق ارائیں صاحب چھ چک والے، محمد اکبر ماچھی صاحب اور اوہناں دے نال جناب عابد کاٹھیا صاحب، چوہدری خالد محمود کاٹھیا صاحب، ممتاز علی ماضی جی، جنہاں ولوں میرے واسطے پیار آیا، محبتاں آئیاں، 500 دیاں محبتاں اور سرفراز علی صاحب، اوہناں ولوں وی ڈھیر سارا پیار اور بھائی عدنان طارق صاحب، ارسلان طارق جی، حسنین خان نمبردار، انصر علی ڈی سی، خالد پرویز صاحب، حاجی رجب علی اور اوہناں دے نال بھائی فریاد علی صاحب، لیاقت علی، فیصل مقبول، چوہدری لطیف ارائیں صاحب کریانہ سٹور والے۔ بہت شکریہ جناب چوہدری خالد محمود کاٹھیا صاحب، اوہناں ولوں جناب 500 دے مان آئے آ محبتاں دا، بہت بہت زیادہ شکریہ، بڑی مہربانی جی۔ کیا بات ہے جی۔ بھٹی کبڈی کلب دے نمبر نیں 16 تے کاٹھیا کبڈی کلب دے نمبر نیں 17۔ کاٹھیا کبڈی کلب 1 نمبر توں جیہڑی جیتو رہی اے، مبارکاں نیں تمام کاٹھیا برادر نوں۔ اور ٹیم جتن دی خوشی دے وچ جناب چوہدری خالد محمود کاٹھیا صاحب، اوہناں ولوں میرے واسطے 500 دے مان آئے آ جی، محبتاں دا بہت بہت زیادہ شکریہ، بڑی مہربانی۔ بہت تگڑا میچ تھوڑی دیر توں بعد جیہڑا کھیڈیا جانا، ٹیماں بالکل تیار ہو رہیاں نیں، نیکراں کر رہیاں نیں۔ سو بینتی آ، ٹیماں آ جاؤ۔ کئی پاؤن گے ریڈاں، کئی لاؤن گے جپھے، کئی پاؤن گے ریڈاں، کئی لاؤن گے جپھے، کئی وانگ ہے سپ دے جھکن گے جی، کئی وانگ ہے چیتے دے بھج بھجو، کئی وانگ ہے شیر دے بھونکن گے جی۔ کوئی ایکشن کر کے بنن گے چہیتے دنیا دے، کوئی جمپ مار میلے لٹن گے جی۔ ہیپی کڑیانہ تکیو دل سانبھ کے، ہکاں نال طوفان اج رکن گے جی، ہکاں نال طوفان اج رکن گے جی۔ تے لوہے جیہے پٹ ہون مار مار تھاپیاں، چھاتیاں نہ جان جدوں گزاں وچ ناپیاں، لالی پیندی پنڈیاں تے گٹھ گٹھ چاڑھنی، ہاریاں چوں لتھدی نی ددھ والی کاڑھنی۔ ایہہ کھا کے خوراکاں سریر پیندا پالنا، سوکھی نی کبڈی کھیلنی، سوکھی نی کبڈی کھیلنی، گھلنی پیندی بڑی گھالنا۔ رب وانگوں پیندے فیر پوجنے میدان جی، تاں جا کے پیندی ہے سریراں وچ جان جی۔ مناں موہاں ملدا فیر پیار جگ تے، موڑاں اتے بیٹھیاں دے کالیا اوہ ویزے نئیوں لگدے، موڑاں اتے بیٹھیاں دے کالیا اوہ ویزے نئیوں لگدے۔ تے مل نئیوں بندا کوئی کھا کے میگیاں، مل نئیوں بندا کوئی کھا کے میگیاں، آؤندی نہ دلیری ریڈ بلاں نال جی۔ محنتی سریر سدا پاوے پوریاں، بگانے پت کردے آ پنڈے لال جی۔ گھالناں دے نال ملدیاں منزلاں، ستیاں رضائیاں چ نہ کوئی بنے سٹار جی۔ ہیپی کڑیانہ، جنہاں سانبھی آ جوانی، اوہی پلیئر بندے۔ گلاں نال نہیں او ہوندی، اج گل باہر دی، گلاں نال نہیں او ہوندی، کدے گل باہر دی۔ تے کدے خواباں وچ دیکھدے سی جہاز اڈدے، تیرے کر کے کبڈیے اج جہازاں جوگے ہو گئے آں۔ سائیکلاں نوں ترسدے سی، اج کاراں والے کرتا، کچے کوٹھیاں چوں اٹھے، فائیو سٹاراں والے کرتا۔ ہیپی کڑیانہ، سجی پیراں تے کھڑو گئے آں۔ کدے خواباں وچ دیکھدے سی جہاز اڈدے، تیرے کر کے کبڈیے اج جہازاں جوگے ہو گئے آں۔ لؤ جی، انتظار دیاں گھڑیاں ختم ہو چکیاں نیں۔ تاڑیاں مار دیو۔ بابا نور فقیر کبڈی کلب 654 بڑا 5، چوہدری وحید عالم سرویا صاحب اوہناں دی ٹیم، چوہدری غلام عباس باجوہ صاحب اوہناں دی قیادت دے وچ بندی۔ لؤ جی دنیا۔ Hello, hello, hello. Hello, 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 mic testing. لؤ جی اودھرلے پاسے چوہدری وحید عالم سرویا صاحب اوہناں دی ٹیم بن۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ اور جناب ساڈے مہان کبڈی کھڈاری، لیجنڈ کبڈی پلیئر استاد امتیاز عالم صاحب، اوہ وی ایس ویلے ساڈے گراؤنڈ دا ہار تے شنگار بن چکے آ۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ اور کمالیے دے 4x4 promoter, لے وی سپورٹس نواں لاہور والیا، چوہدری وحید عالم سروئے تے کر دے ذرا کیمرے فوکس کہ کمالیے دا 4x4 promoter بیٹھا وچ دبئی، کلا کلا بول پگاؤندا، گل مونہوں جیہڑی وی کہی، کھلے دل نال مایا خرچدا، جیویں ونڈی دے آ چول۔ جس کبڈی کپ تے چوہدری وحید عالم سروئے دا نام آ جے، اوتھے بن جاندا اے ماحول۔ چنوں والیا، جس کپ اتے چوہدری وحید عالم سروئے دا اوہ نام آ جے، اوتھے بن جاندا اے ماحول۔ تاں خول نہیں ظالم نے ات کرائی، ورقہ پھولیو سمیں پرانے دا۔ حاکم والیے جگو نال تال میل سیٹ بہندا، مترو کلویر جٹانے دا۔ دل جت دے آ رہے آ لالا جابر، میاں آسو تے کلیم اللہ جٹ، چاند وڑائچ تے اویس کنگ، ریڈراں دے کڈھ دیندے آ وٹ۔ تہلکہ مچاؤندے آئے عقیل انصاری، مانی مہر تے شہباز پاڈا دھارووال، شوکت سپاں والے تے ملک بنیامین دی انٹری اتے بریٹے والیا لوک پٹ دیندے آ جال۔ شوکت سپاں والے تے ملک بنیامین دی انٹری۔ جیمبے سلیراں دی دھرتی تے جا کے بول بولنے آ۔ بائی والا وسیم وی اج دے کبڈی کپ تے پہنچیا ہویا اے، ایہدا وی بہت شکریہ۔ ٹیپو سلطان صاحب، اوہناں ولوں فیر وڈے مان آئے آ۔ چوہدری خالد محمود کاٹھیا صاحب، اوہناں ولوں وی 500 دیاں مان سیوا محبتاں دا بہت بہت زیادہ شکریہ۔ اور چوہدری وحید عالم سرویا صاحب، جو کہ ساڈے اس گراؤنڈ دا شنگار بنے ہوئے آ، مان اے ساڈی زندگی دا، مان اے ساڈی کھیڈ کبڈی دا، کھلے دل دے نال جیہڑے مایا خرچدے آ اور بہت سارے پلیئراں دے مان وی کیتے اور لکھاں روپیہ ہن تک جیہڑا کبڈی توں وار دتا اے، جنہاں نے اپنے ٹائماں دے وچ وی بڑی ودھیا کبڈی کھیڈی اے میرے ویرو، اوہ وی ساڈے گراؤنڈ دا شنگار نیں۔ ست بسم اللہ، جی آیاں نوں آکھدے آں۔ چوہدری غلام عباس باجوہ صاحب اور پنج چک دے جنے وی ساڈے ویر پہنچے آ، ساریاں بھراواں دا بہت بہت زیادہ شکریہ۔ اور جنی وی سنگت آئی اے کہ دوروں نیڑیوں میچ ویکھن دے لئی آؤندے آ، کھڈاریاں دے لئی ایہو تاڑیاں وجاؤندے آ، لین میچاں دے نظارے بیٹھ کھڑ کے۔ اج بولدا کبڈی دا جنون پنجابیاں دے سر چڑھ کے، اج بولدا کبڈی دا جنون اوہ پنجابیاں دے سر چڑھ کے۔ استاد نیاز جی۔ مرضی آ بھا جی، سماں دیکھ لو کنا ہو گیا۔ آپاں آپ ای ساریاں نالوں کاہلے تے آپاں آپ ای ساریاں نالوں لیٹ۔ ٹیم تاں پہنچ گئی سی، مینوں لگدا اوپناں دی دیری اے۔ دلیا، او بھرا بن کے لے آؤ ٹیم یار۔ اودھر ساڈے بہت ہی پیارے ویر چودھری غلام حسین گلو ٹھیکیدار صاحب، اوہ وی اچیچے طور تے پہنچ چکے آ۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ اور بھولے جٹ ورگے ایس سمیں سپر سٹار جاپھی، جیہنوں دنیا عین کہندے مناں موہی پیار کردی اے، ایس علاقے the favourite جاپھی اے۔ گلاں عین کہندے اج وی ٹکانے لاؤگا، ہمیشہ توں گلاں ٹکانے لاؤندا آ رہیا اے۔ اور اشفاق ہیرا، چودھری وقاص چدھر دا ویر، اوہ وی گراؤنڈ دے وچ۔ آفاق باجوہ، بڑا من خوش ہویا جدوں 388 والے کبڈی کپ تے منڈے نے پنج جپھے مارے تے چنوں والے نوں وی عین کہندے چاء چڑھ گیا، مبارکاں وی بھیجیاں آفاق نوں وی اور چودھری وحید عالم سروہے نوں وی۔ اور اج دیکھاں گے منڈا کداں دا کمال کروگا۔ نال عثمان گجر ورگے، شہباز سپاں والے ورگے، شانی ورگے، میاں مجمل ورگے ببر شیر کہندے گراؤنڈ دا شنگار بنے ہوئے آ۔ بلے بلے ہوؤگی، کیونکہ عین کبڈی دی کریم اوہ ضلع ٹوبھے دی اکٹھی ہو چکی اے۔ دو اوپن جیہڑے کمیٹی ٹیم بابا نور شاہ نے کھڈانے آ اور ذیشان شانی 20 والا ایس سمیں جیہڑا اوپن نمائندگی کرے گا 664/5 دی ٹیم دے لئی۔ سو بینتی، آ جاؤ۔ اور چودھری غلام حسین گلو ٹھیکیدار صاحب، بحریہ ٹاؤن لاہور والے، اوہناں نوں فیر توں جناب ویلکم، خوش آمدید، جی آیاں نوں، بڑی مہربانی۔ بھائی شان لطیف صاحب 5 والے، ویلکم، خوش آمدید۔ بابا نواز برواڑ صاحب، اوہناں نوں وی ایتھے پہنچن تے جی آیاں نوں آکھدے آں۔ اوہ اوتھے ہی نچی ٹپی جاندے او، آ جاؤ بھراوو، آ جاؤ، آ جاؤ۔ ویڈیو بناؤندی پھرے نچ کے، بابا پوتے چوں سرابھا لبھدا۔ کون کداں دا اے اوہدے فون نوں پتا، سٹیٹساں تے ہر کوئی سیانا لگدا۔ کون کداں دا اے اوہدے فون نوں پتا، سٹیٹساں تے ہر کوئی سیانا لگدا۔ تے ساڈے ہی کر کے سٹیٹس چوری، ساڈے ہی کر کے سٹیٹس چوری، نت نت سٹوریاں پاؤندے نیں۔ ستھاں دے وچ چرچے مالھیا، ساڈے اینٹی وی سانوں چاہندے نیں۔ ستھاں دے وچ چرچے مالھیا، ساڈے اینٹی وی سانوں چاہندے نیں۔ Oh my God! Once again, Nisha Bhomi coming in the ground. جی نیشا بھومی۔ تاڑیاں مارو یار نیشا بھومی واسطے۔ ہن تک گھٹو گھٹ 90 لکھ توں اپر ویوز پے گئے آ ایہدی ویڈیو تے۔ بھولے جٹ دا شاگرد آ جی، ایہنوں 4-5 دن ہی ہوئے شاگرد ہوئے نوں۔ ویڈیو چڑھی نوں اوویں 2 مہینے ہو گئے آ۔ تاڑیاں مارو یار اک واری۔ لؤ جی، اودھرلے پاسے ملک نعمان صاحب ماڑا گسکر والے، استاد نیاز برواڑ، آصف چوانی، اوہناں دی ٹیم آ گئی ایس سمیں۔ بابا نور شاہ کبڈی کلب سب توں اگے آ گیا ایس سمیں۔ چھوٹا پاوا نال آ گیا ایس سمیں کاشی ٹائیگر، دلہ برواڑ، اوہ توں پچھے آ گیا علی جٹ ٹنی والا، غلام رسول پٹھان دا شیر، اوہ توں پچھے آ گیا ایس سمیں رانا شکیل شیلو، کاکا برینڈ، نال نال آ گیا ایس سمیں فیض رسول، بگا بلوچ، تے آ گیا پرانا پاپی امر شکرا، آصف چوانی، منڈا جٹاں دا شبان جٹ اور عمران مانا۔ ساری ٹیم نوں جناب ویلکم، خوش آمدید، جی آیاں نوں۔ چنگ کے مجھاں بوریاں نوں نترے اج میدان اندر، دھرتی ہلدی جتھے پیر رکھ دے، ٹور وکھری آ جگ جہان اندر، ٹور وکھری آ جگ جہان اندر۔ اور نویں چکیا عرفان فانا جٹ، جیہڑا دوبارے اوسے جگہ تے آ گیا جتھوں مڑیا سی۔ مالک ہن بریاں نظراں توں بچائی رکھے، چڑھدی کلا وچ رکھے، کیونکہ ہر نظر دا اپنا اثر ہوندا۔ نظر ڈوب دیندی، نظر تار دیندی۔ اک نظر ہے سوہنیاں سجناں دی، جیہڑی بھر بھر بک پیار دیندی۔ اک نظر ہے انکھی سورمے دی، جیہڑی ویری the حوصلہ ٹھار دیندی۔ اک نظر ہے شرم حیا والی، جیہڑی وڈیاں نوں ستکار دیندی۔ بچی منگلا بریاں نظراں توں، ایہہ تے پتھراں نوں وی پاڑ دیندی۔ کمیٹی ولوں سخت اعلان آ جی، دوواں ٹیماں دا اک اک کوچ گراؤنڈ چ رہ سکدا، باقی سارے بھرا ویر بن کے باہرلے پاسے آ جاؤ۔ کوئی وی سول بندہ آپاں نوں گراؤنڈ چ نہیں چاہیدا۔ آپاں صاف ستھری کبڈی عوام نوں وکھاؤنی اے۔ چاچا جی محمد اکبر ماچھی صاحب، بائی ممتاز ماضی دے باپو جی، اوہ وی اج دے کبڈی کپ تے پہنچے آ۔ ست بسم اللہ، جی آیاں نوں آکھدے آں۔ اک واری بینتی آ درشک ویراں نوں وی، جیہڑے رسی توں اندرلے پاسے کھڑے آ، اوہ وی باہرلے پاسے چل جان گے، کیونکہ بھرا ساڈے کل ساری دیہاڑی دھپے سڑدے رہے تے ایہدا مقصد کی اے وی کوئی وی بندہ گراؤنڈ دے وچ نہ آوے۔ ایتھے کوئی بکریاں نے نہیں آؤنا سی گراؤنڈ دے وچ۔ سو بینتی آ، رسی دا کوئی مقصد ہوندا تے بھرا بن کے ضرور سمجھیا کرو۔ مہر لیاقت سیال صاحب جناب، ویلکم، خوش آمدید، جی آیاں نوں۔ ابرار بلوچ صاحب اور ساڈے ویر انصر علی، بھائی انصر ولوں وی جناب فیر مان آیا، محبتاں دا شکریہ، بڑی مہربانی۔ پوائنٹ we آپاں ایدھر باہر بہہ کے نہ لکھ لئیے۔ ساڈے ویر بھائی امتیاز مٹھو صاحب، اوہناں نوں جناب اسیں ایتھے پہنچن تے ویلکم کردے آں، جی آیاں نوں آکھدے بھائی امتیاز مٹھو صاحب۔ لو ایس سمیں سیٹ لگن جا رہے آ، لا دیو سیٹ ویراں جی، کریے شروعات۔ بہت تگڑا میچ کھیڈیا جانا اے اور اگر کسے بھرا نوں غلط فہمی ہووے، کیونکہ بعض دفعہ ریفری وی رب تھوڑے آ، اوہناں کول وی غلطی ہو سکدی اے۔ تہانوں لگے تے تسیں اپنا ٹائم آؤٹ لے کے جیہڑا ریویو لے سکدے او، رولا رپا نہیں پاؤنا کسے بھرا نے۔ ریویو لے سکدے او، کوئی بندہ رولا رپا نہیں پاؤگا۔ بھائی امتیاز مٹھو دے باپو جی محمد رمضان صاحب، اوہ وی چیچے طور تے پہنچ چکے آ۔ ست بسم اللہ، جی آیاں نوں آکھدے امتیاز مٹھو جی، اوہناں دے باپو جی محمد رمضان صاحب، ست بسم اللہ، جی آیاں نوں، اہلاً و سہلاً، مرحبا۔ لو جی، ایدھرلے پاسے جدھر میں کھڑا، میرے توں سجے پاسے جیہڑی آف لین کھڑ گئی آ، بابا نور شاہ، ملک نعمان صاحب ماڑا گسکر والے، اوہناں دی ٹیم اے۔ اور جیہڑے خانے دے وچ میں کھڑا، جدھرلے پاسے میں کمنٹری کر رہیا، اودھرلے پاسے جیہڑی آف لین آ، چوہدری وحید عالم سرویا صاحب، اوہناں دی ٹیم آ، بابا نور فقیر کبڈی کلب۔ لو پہلی کبڈی پاؤن دے لئی ایس ویلے نوجوان دا کہندے 316 جٹیانہ پنڈ آ میرے ویریو۔ عمران مانا کہندے پہلی کبڈی پاؤن دے لئی ایس ویلے ودھ آیا کھیڈ میدان دے وچ۔ چار جاپھی کہندے بالکل تیار بر تیار نیں۔ اک نئیں تے کہندے بھولا جٹ اے، نال کہندے آفاق باجوہ اور نال ایس ویلے کہندے میاں مجمل شہباز سپاں والا۔ چاراں جاپھیاں دے وچوں ایس ویلے کہندے بھولا جٹ لگا، پر عمران مانا کہندے ایس ویلے پہلا انکڑا اپنی ٹیم دے حصے جوڑدا ہویا میرے ویریو۔ نمبر ہو گیا ایس ویلے دھاوی دا۔ چوہدری خالد محمود کاٹھیا صاحب، چوہدری عمران پٹواری جی، چوہدری عارف نمبردار صاحب، چوہدری حسنین خان صاحب نمبردار، چوہدری صدیق ارائیں صاحب، ساریاں دا بہت بہت زیادہ شکریہ، بڑی مہربانی۔ اوکے جی، لو ذیشان شانی 20 والا، استاد راشد جٹ، استاد ذوالفقار جٹ صاحب 20 والے، اوہناں دا منڈا کہندے ایس ویلے شاگرد کبڈی پاؤن دے لئی ودھ آیا میرے ویریو۔ چار جاپھی ایس ویلے کہندے ملک نعمان صاحب ماڑا گسکر والے، اوہناں دی ٹیم دے تیار نیں میرے ویریو۔ آہ بندے سارے اٹھو یار ایتھوں، سارے اٹھ جاؤ، ایدھر جاپھیاں نے آؤنا، میں وی ایتھے ای ہونا۔ تسیں شانی 20 والا ایس ویلے بابا نور فقیر کبڈی کلب، چوہدری وحید عالم سروئی دی ٹیم دے کھاتے اک انک دا کر گیا وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے آ گیا منڈا کاشی ٹائیگر، ملک شوکت، اللہ پاک جنتاں دے وچ گھر دیوے، اوہدا منڈا شاگرد اے۔ ایہدے استاد نے کہندے 14 ٹور کیتے آ انگلینڈ دی دھرتی تے۔ گلاں وڈیاں ہوئیاں نیں میرے ویریو۔ گلو ٹھیکیدار صاحب بحریہ ٹاؤن اسلام آباد والے، اوہناں ولوں وی ایہناں بولاں توں خوش ہو کے 500 دے وڈے مان آئے آ۔ ساہمنے ویکھاں گے پیندی ہوئی ریڈ دے اپر کاشی ٹائیگر، آفاق باجوہ ایس ویلے ودھ کے لگا میرے ویریو۔ ویکھاں گے ہن کداں دا کمال کر پاؤ یا نہیں۔ ایہہ تے سماں دسو، ایہہ تے سماں دسو۔ بلے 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 بلے، کبڈی کبڈی۔ نمبر کاشی ٹائیگر دا۔ جدوں کھیڈدے کبڈی، پٹاں تے تھاپی وجدی، او پٹاں تے تھاپی وجدی۔ آ گیا ایس ویلے چوہدری وقاص چدھڑ دا ویر اشفاق ہیرا، وانگ طوفاناں دے تیرا زور نہ جاوے تھمیا، سوہنے قبالیا اوئے۔ پر اودھرلے پاسے عامر شِکرا دوبارہ کہندے فٹ ہو کے آیا گراؤنڈ دے وچ۔ پہلا ٹچ تے پہلا جپھا آؤ لاؤن دی کر رہیا کوشش میرے ویریو۔ بلے بلے، کبڈی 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 کبڈی۔ کہ لگ گیا جپھا یارو، دھاوی گیا ڈکیا، چڑھ گیا نشہ جیہنے سارا کجھ تکیا۔ اوہ جپھا کداں دا لگا؟ تاڑی مارو یار، کیہڑی کبڈی ویکھن ڈئے سی جی؟ عامر شِکرا، لو you. چوہدری طاہر محمود صاحب، RTTC Lahore inner craft technology والے جناب، اوہ وی ایس ویلے ساڈے نال لائیو جڑے ہوئے آ سپورٹس نواں لاہور تے۔ جناب چوہدری طاہر محمود صاحب، اوہناں دا وی بہت بہت زیادہ شکریہ۔ آ گیا ریڈ تے ایدھرلے پاسے عرفان فانا جٹ۔ آ نویں چک والے جٹ دی کی صفت سناواں، ایہدے ورگے پت ورلیاں جمدیاں ماواں۔ کھیڈ کبڈی اندر او جپھا کھاندا ٹاواں ٹاواں، پر دنیا بھولے جٹ دا وی پچھدی اے سرنامہ، دنیا بھولے جٹ دا وی پچھدی اے سرنامہ۔ پر انک ایس سمیں کہندے نواں چکیا، کہندے فانا جٹ رانے مائی دا شیر اپنی ٹیم دے حصے جوڑدا آ۔ عثمان گجر فوجی، اشرف گجر دا شیر ایس سمیں کبڈی پا رہیا۔ پر اودھر منڈے نے کہندے بناں سازاں توں ٹانگا جوڑیا۔ نمبر کیہدا جی؟ نمبر ریڈر دا۔ نمبر ہو گیا ایس سمیں چوہدری وحید عالم سروہی دی ٹیم دے کھاتے۔ نمبر ہو گیا چوہدری غلام عباس باجوے دی ٹیم دا۔ اگلی کبڈی پاؤن واسطے آ گیا ایس سمیں عمران مانا۔ گز گز چوڑی چھاتی اے، ویڑنیاں ورگے پٹ نیں، اک کنی تے بھولا جٹ اے، نال سپاں والا ظفر اقبال چینی دا شیر، اُرلی کنی تے شاہین پاکستان رانے علی شان دا۔ او تراشیا ہیرا تیار اے میرے ویرو، گھمدی چین وچوں بھولا جٹ لگا۔ پر منڈا کہندے قینچیاں، او کاغذاں وانگوں قینچیاں پاڑدا تریا جاندا اے۔ حاجی اکرم گجر صاحب، حاجی دلاور گجر صاحب اور اوہناں دے نال چوہدری نعیم گجر صاحب اچیچے طور تے پہنچے آ، محمد آصف گجر صاحب، ساریاں بھراواں نوں جناب ویلکم کردے آں، جی آیاں نوں آکھ رہے آں۔ لؤ شانی 20 والا ایس سمیں کبڈی پا رہیا کہ مترو سمندراں دے کنڈے گھر پا کے اور رکھیے نہ ڈر وڈی چھل دا۔ جیہڑے کہندے شانی نے میدان چھڈتا، اوہناں نوں بھلیکھا دس کیہڑی گل دا۔ جیہڑے کہندے شانی نے میدان چھڈتا، اوہناں نوں بھلیکھا دس کیہڑی گل دا۔ آ گیا ایس سمیں 725 والا جٹ، مشرف چندر دا منڈا شاگرد اے۔ اج مشرف چندر وی پجیا ہویا۔ ویلکم کردے آں، جی آیاں نوں آکھ رہے آں۔ بابا نور شاہ ولوں پیندی ریڈ، اگے لگا بھولا جٹ، بھولا جٹ، بھولا جٹ تے شبان جٹ، دوویں جٹاں دے پتر نیں۔ کہہ گیا کہ ہو گئی اے، کیا بات اے۔ اوئے ریڈ کداں دی لگی؟ اک واری تاڑیاں مار دیو جٹ واسطے۔ جتے جیہڑا مرضی آ، میں تے پہلاں آکھیا وی آپاں تے سواد لینا، آپاں تے آنند لینا کبڈی دا۔ لؤ اشفاق ہیرا ایس ویلے اڈ اڈ کے او پاؤگا کبڈیاں، ہکاں لتاں باہاں وچ، او طاقتاں نیں وڈیاں۔ دلہ ٹرائی کردا اے، پر اشفاق ہیرا وقاص چندر دا ویر ایس سمیں کہندے انک دا کر گیا وادھا۔ ریلاں وی پیاریاں نیں، آئی فون دے کیمرے وی۔ اشفاق بھرا فوکس اے، تگڑا ہو جا یارا۔ استاد امتیاز احمد دا شیر ایس سمیں انک دا کر گیا وادھا۔ اگلی کبڈی تے آ گیا ایس سمیں نویں چکیا عرفان فانا جٹ۔ تیرا جٹا نہ بولے، نہ بولے پہلیاں نمبراں تے، دھرتی اتے پیر نیں ساڈے تے گڈی رہنی امبراں تے۔ آفاق باجوہ ٹرائی کردا اور نمبر ہو گیا ایس سمیں ریڈر دے کھاتے، نمبر ہو گیا بابا نور شاہ ملک نعمان کبڈی کلب دے کھاتے۔ ملک نعمان صاحب ماڑا کسکر والے، اوہ وی ایسٹ افریقہ توں ایس سمیں ساڈے نال لائیو جڑے ہوئے آ، اوہناں دا وی ستکار کردے آں۔ مہان کبڈی پروموٹر نیں۔ لؤ اودھرلے پاسے 707 والا کہندے عثمان گجر، آصف چوانی ٹرائی کردا، ٹائم آؤٹ۔ چیک کرو جی ریڈر۔ چوہدری غلام حسین گلو ٹھیکیدار صاحب، بہت بہت شکریہ۔ چوہدری وقاص باجوہ صاحب، پنجاب پولیس والے وی اچیچے طور تے پہنچے آ۔ ست بسم اللہ، جی آیاں نوں آکھدے آں۔ اور ہور وی جنی سنگت پجی آ، ساریاں دا بہت بہت شکریہ، بڑی مہربانی۔ مہر لیاقت سیال صاحب چلے گئے؟ بیٹھے نیں؟ مہر لیاقت سیال اودھر چلے گئے؟ اوکے جی، سامنے بہہ کے ایس سمیں نظارہ تکدے آ مہر لیاقت سیال صاحب اور ابرار بلوچ صاحب، ایس سمیں ساڈے سٹیج دی رونق اور اوہناں دے نال جنیاں وی چدھراواں نیں، چوہدری نعیم گجر صاحب، چوہدری آصف گجر صاحب، چوہدری اکرم گجر صاحب، ساریاں دا بہت بہت شکریہ۔ چاچا جی محمد اکبر ماچھی صاحب، بھائی ممتاز ماضی، چوہدری خالد محمود کاٹھیا صاحب اور بھائی سرفراز جی، سارے بھراواں دا بہت بہت دھنواد اے۔ اور محمد شاہر گجر صاحب چھ چک والے، اور نال نال جناب چوہدری ناصر گجر صاحب، چوہدری محمد خان جی اور پنجاب پولیس والے متر وی پہنچ گئے جی۔ محمد خان صاحب، ست بسم اللہ، جی آیاں نوں، اہلاً و سہلاً، مرحبا۔ چھ چک والے کتھے نیں؟ مہر اکرام سیال صاحب، بابا نور فقیر کبڈی کلب دے پروموٹر وی پہنچ گئے جی۔ 3 پوائنٹ the آپاں اعلان کیتا سیگا، اگے ہن بم ویلے ثابت ہووے جی۔ رولا نہیں پاؤنا ویراں جی، رولا نہیں پاؤنا۔ آپاں کبڈی کراؤن آئے آں۔ اگر تہاڈا کوئی اوہناں دے پلیئر تے آبجیکشن آ، تسیں وی چیک کر سکدے او۔ آپاں علاقے دیاں دوویں ٹیماں اکٹھے رہنا تے رولا نہیں پاؤنا۔ جو فیصلہ نا اوہ ریفری کرن گے، اوہ ریفری کرن گے، آپاں آپ نہیں اصول بناؤنے۔ 3 پوائنٹ۔ بھائی غلام شبیر چدھر صاحب 660/1 دی دھرتی توں پہنچے آ، ست بسم اللہ، جی آیاں نوں۔ اور چنووال دے نال باہلا پیار کردا ساڈا بھرا چودھری غلام حسین گلو ٹھیکیدار، ست بسم اللہ، جی آیاں نوں، بڑی مہربانی۔ کہ انتقال کروا لے بے شک ساڈیاں ساہاں دا، انتقال کروا لے بے شک ساڈیاں ساہاں دا، کدے دکھاوا کرن والی کوئی فیلنگ نہیں چکی۔ دل وچ سجنا تینوں سمو کے رکھیا اے، لوکاں وانگوں اسیں ہور کوئی آپشن نہیں رکھی، لوکاں وانگوں اسیں ہور کوئی آپشن نہیں رکھی۔ چودھری فیصل مقبول صاحب ساڈے بھرا پہنچے نیں جی، ویلکم، جی آیاں نوں۔ چودھری خالد محمود کاٹھیا صاحب، عارف نمبردار صاحب، حسنین خان نمبردار جی، چودھری صدیق ارائیں صاحب 6 چک والے، محمد اکبر ماچھی صاحب، بھائی ممتاز علی ماضی، سرفراز علی صاحب، عابد کاٹھیا صاحب۔ بھائی عمران نہیں نظر آ رہے۔ چودھری عمران پٹواری صاحب، جناب اہم رول ہے جنہاں دا اج دے کبڈی کپ واسطے۔ اور بھائی اقبال کاٹھیا صاحب، اوہناں نوں وی ویلکم، خوش آمدید، جی آیاں نوں، بڑی مہربانی۔ چودھری عمران پٹواری صاحب، تہاڈے قدم مبارک، ست بسم اللہ، ساڈے سنج ویران شہر وچ۔ تہانوں ڈٹھیاں قاسم پک ہویا اے، اللہ واقعی وسدا اے ہر وچ۔ توں نوٹ لے اکھیاں، سانوں جلن دے پکھیاں، تھک گئے اوہ ڈھیر سفر وچ۔ تہاڈے ورگے کدن مہمان آؤندے نیں ساڈے اجڑ گیاں دے گھر وچ، تہاڈے ورگے کدن مہمان آؤندے نیں ساڈے اجڑ گیاں دے گھر وچ۔ کی رولا بھاجی؟ رولا تے پہلاں سی، ہن تے مسئلہ بن گیا اے۔ لؤ جی، تاڑیاں مار دیو، میچ دی شروعات ہون لگی اے۔ اگلی کبڈی پاؤن واسطے عمران مہانا 16 والا، عمران مہانا 16 والا ایس ویلے ودھ آیا کھیڈ میدان دے وچ۔ چار جاپھی نیں ایس ویلے چودھری وحید عالم سروئے دی ٹیم دے، اکرام سیال دی ٹیم دے، چودھری احمد رضا جٹ صاحب، چودھری اسامہ رؤف جٹ جی، اوہناں دی ٹیم دے چار۔ آؤ ویکھو۔ ہے کی؟ What are you doing? Number S ویلے کہندے دھاوی اپنی ٹیم دے حصے جوڑدا آیا، ٹچ ڈبل ہویا۔ اگلی کبڈی پاؤن دے لئی فیر نوجوان کہندے شانی 20 والا، آؤ تیار بر تیار اے۔ ایہدا وی کہندے نام آؤ سٹاراں دے وچ آؤندا میرے ویریو۔ کبڈی پاؤن دے لئی ایس ویلے ودھ آیا، اک اک ڈنڈا کر کے پوڑی چڑھنا چاہیدا، بناں گل توں نال کسے نہیں لڑنا چاہیدا، ویکھ چڑھائی کسے نال نہیں آؤ سڑنا چاہیدا، ڈھلوں ماڑے ٹائم which سجناں دے نال آؤ کھڑنا چاہیدا۔ جیہڑے وی کہندے ماضی نال کھڑے آ، عمران پٹواری نال کھڑے آ، ساریاں دا بہت بہت زیادہ شکریہ۔ بھائی سرفراز بھرا دے نال جیہڑے وی موڈھا لا کے کھڑے آ، سارے بھراواں دا بہت بہت زیادہ دھن واد اے۔ لؤ نویں چکیا ایس سمیں کہندے آؤ فانا کبڈی پا رہیا۔ انگلینڈ وچ چلدے نیں پاؤنڈ، کینیڈا وچ چلدے نیں ڈالر، دبئی وچ چلے درام وے جٹا، آؤ سکھراں تے چلے وحید عالم سرویا صاحب تیرا نام وے جٹا۔ آ اودھرلے پاسے دیکھاں گے آفاق باجوہ ایس سمیں ڈک لین دا کردیا کوشش، پر آؤ دیکھو منڈا کہندے امروداں دی ریڑھی وانگوں آؤ دھکدا تریا جاندا میرے ویریو۔ فانا جٹ ایس سمیں آؤ تھاپیاں مار رہیا۔ میچ ہور کہندے ہولی ہولی گرم ہو جانا اے، میچ ہولی ہولی کہندے گرم ہو جانا اے۔ اشفاق دی پیندی ریڈ تے بگا۔ نمبر جاپھی دا، نمبر بگے بلوچ دا، نمبر ہو گیا ایس سمیں مشرف چدھڑ دا، نمبر ہو گیا ایس سمیں ملک نمان صاحب ماڑا کسکر والے، اوہناں دی ٹیم دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے مہانا، 16 والا آ گیا وچ میدان دے۔ اگے چار جاپھی بالکل تیار بر تیار۔ دیکھاں گے کیہڑا منڈا ایس سمیں بلے بلے کراؤندا۔ چار نیں، چاروں دے چاروں تیار نیں۔ لگا میاں مجمل، تھوڑی جیہی جان دی کمی اے، لیکن منڈا لگ پورے کردا میرے ویرو۔ فیر بھج کے ایس سمیں لتی لگا، پھڑی ہوئی کھوچ اے، نال ای ایس سمیں بلے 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 بلے، کبڈی کبڈی۔ اوئے تاڑیاں مار دیو اک واری زوردار۔ سراں تے لگو گا۔ چوہدری خالد محمود کاٹھیا صاحب، چوہدری عمران پٹواری جی، سراں تے لگو گا۔ بلے بلے ہونی اے نوری۔ کیوں پائی جاندے آ جاپھی ریڈراں توں دوری؟ آہ جیہنے ریڈ پاؤن آؤنا سی، ایہدا ناں اے نوری۔ لؤ کبڈی پاؤن دے لئی نوری فیر ایس سمیں اگے ول نوں ودھ آیا میرے ویرو۔ چار نیں، چل وی بگیا، چل وی آصف جوانی، علاقے دا میلہ۔ امر بھرا لگ جا ٹٹ کے، یا کہہ دے دلے نوں وی جپھے لاؤنے پینے آ۔ امری شکرا لگا، پر انک ہو گیا ایس سمیں پنج چک دے کھاتے۔ نوری نے ایس سمیں کہندے ودھیا پوائنٹ the کیتا وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے آ گیا شبان جٹ، کہ نہ کوئی نشہ سریر نوں لایا، نہ شوق رکھے ہتھیاراں دے، سوچ تے اپروچ اسمان توں اڈی، او سٹینڈرڈ وی ہائی نیں یاراں دے۔ وڈی اپروچ the مالک چوہدری وحید عالم سرویا صاحب، اوہ وی چیچے طور تے پہنچے ہوئے آ۔ اوہناں دی یافلیاں تے ماریا ٹچ اور شبان جٹ ایس سمیں انک دا کر گیا وادھا۔ چوہدری عمران پٹواری صاحب، شکریہ، دوروں چل کے اور میرے واسطے وڈے مان ایہناں بولاں توں خوش ہو کے بھیجے آ۔ چوہدری عمران پٹواری صاحب، اوہناں ولوں میرے واسطے 500 دیاں محبتاں، پیار پریتاں دا بہت شکریہ۔ آ گیا استاد راشد جٹ دا شیر، شانی 20 والا ایس ویلے ماریا ہلکا ٹچ اور پوائنٹ the کر گیا وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے آ گیا ایس ویلے عرفان فانا جٹ۔ عشق بنائیاں راس نہ آئیاں، پڑھدا مترا کوئی کوئی، آکھن نوں تاں یار بڑے، پر سرے وانگوں کھڑدا مترا کوئی کوئی۔ لؤ فاق بارے ول لگا جی، جٹ تے اج بھوتریا پھردا۔ مارو یار اک واری عرفان فانے جٹ واسطے تاڑی۔ کیا بات ہے۔ او بھائی، انعام تے پابندی آ، پلیئراں نوں وی انعام دیو یار۔ نیشا بھومی نوں مان سنمان مل گیا جی، اللہ خیر کرے۔ لؤ جی، بابا نور فقیر کبڈی کلب دے نمبر نیں 8 تے بابا نور شاہ کبڈی کلب دے نمبر نیں 13۔ تاڑیاں مار دیو اک واری زوردار۔ بھولیا، ٹیٹ ہو جا، ٹیٹ ہو جا نوجواناں، میلہ علاقے دا۔ عین کہندے 12 مہینے گلاں ہونیاں نیں، 52 ہفتے گلاں ہونیاں نیں، 365 دن گلاں ہونیاں نیں، 8760 اوہ گھنٹے گلاں ہونیاں نیں ایس کبڈی کپ دا۔ اوہ جیہڑا وی جیتو بنو گا، پر کوئی گل نہیں، ہجے اک ہاف ہے، کوئی زیادہ دوری نہیں ہیگی، دو جپھے لگے تے کم عین برابر ہو جاؤ گا۔ اور سپورٹس نواں لاہور یوٹیوب پیج تے اج دا میلہ لائیو ہے۔ بھائی عمران مانا صاحب 179 والے اچیچے طور تے پہنچے آ۔ جیہڑے بھرا نے دوبارہ میچ ویکھنا ہووے سرچ کر کے، اوہ سپورٹس نواں لاہور یوٹیوب پیج تے ضرور دیکھ سکدا ہے۔ اور چوہدری وقاص سہو صاحب ساڈے بہت پیارے ویر نیں، اوہناں نوں وی اسیں مس کر رہے ہاں، کجھ رجھیویاں کر کے اج دے میلے تے نہیں پہنچ سکے۔ لؤ نوری کبڈی پاؤن دے لئی آ گیا۔ چل وی دلیا، منڈا تیرے ہان دا، او منڈا تیرے ہان دا۔ اک نہیں تے بگا، نال کہندے آصف چوانی لگا ایس سمیں ٹٹ کے، کڈھ لیا باہر، کھولو گا پھاٹک، لاؤ گا جپھا کہ نہیں، ایہہ تے سماں دسو گا۔ کدے سجے کدے کھبے، کدے لیفٹ کدے رائٹ۔ کیڑے پین گے مریں گی، او سپ لڑ کے، بئی سجناں نوں دھوکھا دین والیے۔ چوہدری غلام حسین گلو ٹھیکیدار، بحریہ ٹاؤن اسلام آباد والے، اوہ وی چیچے طور تے پہنچے ہوئے آ۔ ست بسم اللہ، جی آیاں نوں آکھ رہے آں۔ آ گیا کہندے عمران مانا، گل گل چوڑی چھاتی، عین کہندے چار جاپھی بالکل تیار، بالکل سریر نوں ہتھ نہیں پیندا۔ آ جاوے جیہڑا کھیندا، اوہ سریر نوں ہتھ نہیں ایہدے پیندا۔ عمران مانا فیر ایس سمیں پوائنٹ the کر گیا وادھا۔ آ گیا اک چکیا منڈا، استاد امتیاز عالم دا منڈا ایس سمیں شاگرد۔ آؤ کبڈی پا رہیا میرے ویرو، اک چک پنڈ ہے، اگوں لگا دلہ بروال، دلہ بروال تے شفاق ہیرا ٹکر۔ پر شفاق ہیرا عین کہندے بالکل کانفیڈنس دے نال، ایزی طریقے دے نال انک دا کر گیا وادھا۔ آ گیا ریڈ تے ایس سمیں شبان جٹ۔ اوا گن زور ہے جوان وچ بئی، جچدا ای بڑا اے میدان وچ بئی۔ جیویں پاؤندا مور کوئی کلیری وٹ تے، پاؤندا اے کبڈی دیکھو تھاپی مار پٹ تے، پاؤندا اے کبڈی دیکھو آؤ تھاپی مار پٹ تے۔ چل وی بھولیا، لگ جا کھلا، لگ جا کھلا، کر دے کمال، لا دے دنیا نچن۔ شبان جٹ دا بھر لیا لک، بھر لیا لک، کہ ہونی نئیں ریس بھولے کمالیے والے دی۔ کوئی پرواہ نئیں ایہنوں ریڈر ہولے بھارے دی۔ ہا کمالیا توں وی دیکھیں زور جٹ دا، سدھو موسے والے توں باہر چلے او دور جٹ دا، سدھو موسے والے توں باہر چلے دور جٹ دا۔ او بھولے واسطے انعام نئیں دینا تے تاڑی مار دیو یار اک واری۔ حاجی محمد اکرم گجر صاحب، چوہدری دلاور گجر صاحب، چوہدری آصف گجر صاحب اور چوہدری نعیم گجر صاحب، چوہدری شاہر گجر صاحب، سارے بھراواں دا بہت بہت زیادہ شکریہ۔ ایدھرلے پاسے علی جٹ، منڈا جٹاں دا، پر شانی، شانی، شانی 20 والا، شانی 20 والا سمیں کہندے آؤ کمال کر گیا کہ کون کون پاؤندا اے دھمالاں میرے دوستو، کر کے میداناں چ کمالاں میرے دوستو، کیہڑا جیہڑا اج دا ایہہ میلہ لٹ جاؤگا، آؤ جت دا سرور دیکھو کیہدے اتے چھاؤگا۔ لو نور شاہ دی ٹیم ولوں ایس ویلے فانا کبڈی پا رہیا اے۔ اگے پنج چک دی ٹیم دے، چوہدری وحید عالم سروئے دی ٹیم دے، آؤ چار شیر تیار بر تیار نیں۔ کتے صدام شامی دیاں گلاں اس ٹیم ولوں ہوئیاں نیں میرے ویرو، بڑا تگڑا جافی ہویا، پر جو مالک نوں منظور ہوندا اے، انجریاں بہت زیادہ کارن، گوڈے تے سٹ لگے کارن دوبارہ فٹ نئیں ہو سکیا۔ مالک اوہنوں وی چڑھدی کلا وچ رکھے۔ کدے گلاں ہوئیاں صدام شامے دیاں، بڑا گیم چینجر جافی رہیا۔ جدوں گلاں ہوئیاں 674 بڑا 15 دے وچ، اکو میچ دے وچ 6 نمبر گھٹ سن تے منڈے نے جپھے لا کے برابر کیتے آ۔ صدام دی وی دنیا دیوانی رہی اے۔ لو نوری ایس ویلے کہندے آؤ کبڈی پا رہیا اے۔ چار جافیاں نے کہندے ویونت بندی بنائی ہوئی اے۔ ہن کون ڈکدا؟ امر شکرا نوری، بالکل نواں منڈا اور انک دا کر گیا وادھا۔ نوری نے ایس ویلے تگڑا انک جوڑ دتا۔ اگلی کبڈی پاؤن واسطے عمران مانا آ گیا میرے ویرو۔ چار نیں، سپاں والا تیار اے، نال میاں مجمل۔ ہن کداں دا لاؤگا داء یا نال فاق باجوہ تے نال بھولا جٹ، تن بھراواں نوں لے کے کھڑا لگا ایس ویلے بھولا۔ اگوں پاسے ہٹ جایا کرو، بھولا یا مانا جے چ وج گئے تے کراچی توں ارے تہاڈے سپیڈ پہاڑ نئیں لبھنے۔ بھولا تے مانا، بھولا تے مانا، ہٹ پچھے۔ گروآں دی مچھ دا سوال اے۔ استاد غلام عباس بٹ the شیر ایس ویلے کر گیا کمال۔ ریڈ تے آ گیا ایدھرلے پاسے اشفاق ہیرا، دھرتی دا ایس ویلے دل کردا ہویا دھک دھک۔ بابے زندے شاہ بخاری دا میلہ، چاچا جی محمد اکبر صاحب دیکھیو یارا، ایدھر بگا کردا ٹرائی، پر اشفاق ہیرا، اشفاق ہیرے دیاں ریڈاں کداں لگ رہیاں درشک ویریو، اک واری تاڑیاں مار دیو گڈ کے۔ اگلی ریڈ آ گیا نویں چکیا فانا، فانا جٹ، دھوڑاں پٹ، نئیں کسے توں گھٹ، کر دیندا ای ات۔ فانا جٹ نویں چکیا، رانے ماجد سنیارے کوچ دا آؤ منڈا شاگرد اے، جیہدی یاری اے چوہدری وحید عالم سروئے دے نال۔ میاں مجمل ٹرائی کردا پر ماریا لا کے اور انک دا کر گیا وادھا۔ نمبر ہو گیا سمیں ریڈر دا۔ آ گیا ریڈ تے جی نوری۔ بابا نور فقیر کبڈی کلب پنج چک دی ٹیم ولوں بولیا ہویا دھاوا۔ اگے چار نیں ملک نمان دے شیر، لگا ایس ویلے دلہ، دلہ پروال، استاد ریاض پروال دا بھتیجا، استاد نیاز پروال دا پتر اے میرے ویریو۔ نوری تے دلہ، ایہہ نمبر نوری دا نمبر ایس ویلے بابا نور فقیر کبڈی کلب دے کھاتے۔ چوہدری غلام عباس باجوہ صاحب، اوہناں دی ٹیم اک پاسے اور دوئے پاسے 2 منٹ میچ روک دیو جی، ایدھر کمیٹی ولوں اعلان اے جی، 2 منٹ میچ روک دیو۔ چلن دیو ہجے، کہندے سواد آؤن ڈیا، کیونکہ مشہوریاں کم خراب کردیاں۔ آ جاؤ، آ جاؤ، کوئی گل نئیں۔ چوہدری خالد محمود کاٹھیا صاحب کہندے چلن دیو، سواد آ رہیا۔ مانا، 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 اے بلے، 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 کبڈی، کبڈی، کبڈی۔ تاڑیاں مار دے اک واری زوردار۔ سپاں والا، شہباز سپاں والا ایس ویلے کہندے لا تگڑا جپھا، آؤ بلے بلے کروا گیا۔ اودھر ساڈا بھرا ثاقب ڈوگر دو چک والا، اوہ وی چیچے طور تے پہنچیا جی، جی آیاں نوں آکھدے آں۔ لو شانی دی ریڈ کھیڈ میدان دے اندر ایس ویلے پے چکی اے۔ آصف چوانی، آصف چوانی، فوجی ریاض بلوچ دا ایس سمیں پتر ٹرائی کردا، پر انک ذیشان شانی دے حصے آ میرے ویرو۔ نمبر ہو گیا ایس سمیں ریڈر دا۔ میچ برابر، میچ برابر۔ تاڑیاں، تاڑیاں تے وجن گیاں، میچ برابر اے۔ آہ میچ کہندے پھسیا پیا، جیویں پھوکنی دے وچ پنجاں والا ٹھیپا آہ پھس جاندا میرے ویرو، اوداں ای میچ پھسیا پیا۔ دوواں ٹیماں دا کہندے پراپر آہ زور لگیا ہویا، دوویں جتنا چاہندیاں نیں، کیونکہ ایریے دا کبڈی کپ اے، آہ ایریے دا کبڈی کپ اے۔ لؤ فانا رانے ماجد سنیارے کوچ دا شاگرد ایس سمیں اک ہور انک دا کر گیا وادھا۔ اگلی ریڈ تے آ گیا ایس سمیں اشفاق ہیرا۔ گل دے اندر گانی اے، سانبھی ہوئی جوانی اے۔ آہ ریڈ توں بعد بائی جی ٹیماں لائن اپ کرایا جے۔ آہ ریڈ توں بعد ٹیماں ضرور لائن اپ ہون گیاں۔ ساڈے مہمان خصوصی بھا جی تھوڑے جلدی لے آؤ، کیونکہ اپنے کول سماں تھوڑا۔ ڈھلدیاں شاماں نے فیصلے کرنے وی کپ کدھر نوں جانا میرے ویرو، آہ کپ کدھر نوں جانا۔ اگلی کبڈی۔ بھائی میں کراؤنا شروع؟ بھا جی اوہناں نے کرانا، میں تھوڑی کرانا وا۔ کراؤ شروع بھا جی، کراؤ شروع۔ میں کی روکیا؟ میں کیہڑا اوہدے اگے کھڑا؟ جی ساڈے قابل عزت، قابل احترام، ستکار جوگ، مان جوگ جناب پیر حسن عسکری صاحب، چیئرمین امن کمیٹی ضلع ٹوبہ ٹیک سنگھ جناب تشریف لے کے آ چکے آ۔ ست بسم اللہ، جی آیاں نوں، اہلاً و سہلاً، مرحبا، دھنواد۔ جی ساڈے مہمان خصوصی جناب قابل عزت، قابل احترام، ستکار جوگ پیر سید حسن عسکری صاحب، جناب امن کمیٹی دے چیئرمین ضلع ٹوبہ ٹیک سنگھ اور نال عامر جوئیہ صاحب تین چک والے، ایس ویلے دوناں ہی ٹیماں دے نال یادگاری ملاقاتاں کرن توں بعد ساڈے سٹیج دی طرف رواں دواں۔ ست بسم اللہ، جی آیاں نوں، اور اوہناں دے نال جنی وی شخصیات پجیاں نیں، ساریاں دا بہت بہت زیادہ شکریہ۔ بھائی شاماں وی ساڈا بھرا پہنچ چکیا اے، ایہنوں وی اسیں ویلکم کردے آں۔ بڑا ٹاپ the جاپھی رہیا ساڈے ایریے دا، مان اے ساڈی زندگی دا۔ جدوں ایہدے پنڈ دے وچ وی میچ ہوندا، بھرا ولوں بہت زیادہ پیار ملدا۔ بھائی صدام شاماں صاحب، جی آیاں نوں۔ چلو بھا جی، لاؤ سیٹ یار، لاؤ سیٹ، کریے شروعات، کیونکہ فیر پلیئراں دے جسے جیہڑے نا ٹھنڈے ہو جانے آ۔ سو بینتی اے، کرا دیو میچ شروع۔ بھائی شان، نمبر برابر جا رہے، نمبر برابر تے اے۔ چوہدری عمران پٹواری صاحب، چوہدری خالد محمود کاٹھیا صاحب، بھائی ممتاز ماضی جی، بھائی سرفراز علی، بھائی لیاقت علی سیال، سارے بھراواں دا بہت بہت زیادہ شکریہ، بڑی مہربانی۔ چوہدری غلام حسین گلو ٹھیکیدار صاحب، اک واری فیر ویلکم کردے آں، جی آیاں نوں آکھدے آں۔ لؤ میچ کیری آن، تاڑیاں مار دیو زوردار۔ آ گیا عمران مانا، عمران مانا، استاد غلام عباس بٹ، ہاؤس آف ٹائر شیر پنجاب، KSA tiger kabaddi کلب دے کوچ، اوہناں دا ایس ویلے تراشیا ہیرا۔ عمران مانا تے اودھرلے پاسے لگا ای آ کہندے آفاق باجوہ۔ ون سائیڈڈ گیماں کر دیندا جدوں اڑ جے کتے گراری نئیں باجوے دی۔ اوہ گراری اڑ گئی، تاڑیاں مار دے زوردار۔ نمبر کہندے ایس ویلے یافیاں دے کھاتے۔ شاہین پاکستان والی علی شان دا شیر چودھری وحید عالم سروئے دا مان ایس ویلے لا تگڑا جپھا، بلے بلے کروا گیا۔ اگلی کبڈی پاؤن واسطے نوجوان فیر تیار بر تیار۔ نوری، نوری ایس سمیں کہندے کھبے ڈولے دے اپر نوجوان نے ایس سمیں سکھاں دی اوہ تویچڑی پائی ہوئی اے۔ کچی عمر نہ دیکھ فریدا، پکے بہت ارادے نیں۔ اوہ نظراں توں نذرانے پڑھیے، اینے دھکے کھادے نیں۔ اوہ نظراں توں نذرانے پڑھیے، اینے دھکے کھادے نیں۔ نمبر ہو گیا ایس سمیں چودھری وحید عالم سرویا صاحب اوہناں دی ٹیم دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے آ گیا عرفان پانا جٹ۔ گانہہ جیہڑے آکھدے سی ایہدا پتہ نہیں او پینا، سنے راجیاں دے سٹے آ، اوہ وزیر جٹ نے۔ ہلے تاں ایہہ چنگی طرح شروع وی نہیں ہویا، بڑے آکھدے نیں کرتی اخیر جٹ نے۔ میچ پھسیا پیا۔ اودھرلے پاسے میاں مجمل تے عرفان پانے دے درمیان۔ اوئے کداں بائی جی آؤندا نظارہ تے اک واری۔ عین کہندے سرا لگن والی گل ہوئی پئی اے۔ اور بہت بہت جی شکریہ ادا کردے جناب پیر سید حسن اصغری شاہ صاحب، سابقہ چیئرمین امن کمیٹی ضلع ٹوبہ ٹیک سنگھ، اوہناں ولوں ساڈی ٹورنامنٹ کمیٹی واسطے 50,000 دے وڈے مان جیہڑے دتے گئے آ، محبتاں دا بہت بہت جی شکریہ۔ اور 5000 روپیہ میرے واسطے جناب، بہت شکریہ پیر سید حسن اصغری صاحب، چیئرمین امن کمیٹی ضلع ٹوبہ ٹیک سنگھ، ساڈے پنجاب دا اک سلاک سپوت وڈا نام اے، جنہاں نوں بہت زیادہ پیار ملدا ساڈے ایس علاقے دے وچوں وی۔ جناب پیر سید حسن اصغری صاحب بنے ہوئے ساڈے سٹیج دی رونق کہ کھلیاں کمائیاں ساڈے کھلے خرچے، ایریے چ متراں دے آؤ فل چرچے۔ سامنے پیندی ریڈ شبان جٹ تے بھولا، بھولا جٹ ویہر گیا، بھولا جٹ ویہر گیا۔ تاڑیاں مار دیو یار اک واری زوردار۔ ایویں نہیں میں کہندا ہونی نہیں ریس بھولے کمالکے والے دی۔ آ وافر بندے کیوں نہیں بیٹھ رہے یار؟ وافر بندے بیٹھ جاؤ، بینتی اے۔ بہت شکریہ پیر حسن اصغری صاحب، اوہناں ولوں 1000 روپیہ میرے واسطے مان آیا اے۔ لو اشفاق ہیرا ایس ویلے کر گیا انک دا وادھا۔ لو سامنے ریڈ پیندی ایس سمیں کہندے نویں چکیا پانا، اج رکن دے موڈ چ نہیں لگدا اج جٹ، اور رکن دے موڈ چ نہیں لگدا کہ گل گبھرو دے موڈ تے آؤ ڈیپینڈ بلیے، گل گبھرو دے موڈ تے آؤ ڈیپینڈ بلیے۔ شانی دی ریڈ اے، چل بئی آصف، چل بئی بگیا، اوہناں نے تہاڈے والا ڈھایا، کراؤنی پینی آ بہہ جا بہہ جا، لاؤنے پینے آ تیر ٹکانے۔ آمری شکرا، آمری شکرا، عمر دا ویر، دو چک دی دھرتی اے۔ ایہنے وی کہندے اپنے سمیاں دے وچ پنجاب دا کوئی ایسا ضلع نہیں جتھے نہ کبڈی کھیڈی ہووے۔ تاڑی مارو اک واری آمری واسطے۔ آؤ عاطف بلوچ ولوں ایس سمیں۔ نہ بھائی نہ، آتی نہ یار، گراؤنڈ دا ماحول۔ Hello, hello. یار آہ بندے لائیو آ بھائی جان، ایدھر لائیو وی چلن ڈیا وا۔ سارے بھرا یار اگے پچھے ہو جاؤ، لائیو دے موہرے باہلا اکٹھ نہ کرو۔ آ گیا ریڈ تے مانا، تھبے تھبے دے پٹ، چھاتی اتے منجا ڈھیندا، چوبر لو جافی لاؤندا زور مالیا، پر چوبر نہیں او ڈھیندا۔ پر آہ دیکھو ایدھرلے پاسے بھولا جٹ، ایسا سینے نال لایا کہ تسلی ہو گئی، عشقے دی ماری وے میں جھلی ہو گئی۔ بھولیا پرے چل جا اودھروں ای، ہن اودھر چل جا۔ پیر صاحب، منڈے دا مان کرنا، لگاتار ایدھر لیا، اوہدے چ تن چار جپھے لا تے منڈے نے۔ بھولے جٹ واسطے مان ہوؤ گا۔ سٹیج تھوڑا جیہا پرلے پاسے چلا گیا، سو سارے کھڈاریاں توں میں بینتی چاہواں گا، نیکسٹ میچ تے سہی تہاڈا ضرور مان کراں گے۔ ایدھرلے پاسے دیکھاں گے، پیندی ہوئی ریڈ، چار نیں، چاروں دے چاروں تیار نیں۔ عین کہندے کون پھڑو گا، کون ڈکو گا، ایہدے سمیں دیاں گلاں ہونیاں نیں میرے ویرو۔ بابا نور شاہ کبڈی کلب دے چوہاں جاپھیاں وچوں لگا ایس سمیں کہندے آصف، آصف چوانی، آصف چوانی، پر نوری کمال کر گیا میرے ویرو۔ پیر حسن عسکری صاحب، نام وی وڈا، کم وی وڈے آ میرے ویرو، دنیا جاندی آ، جگ جاندا۔ پیر سید حسن شاہ عسکری صاحب، جناب چیئرمین امن کمیٹی ضلع ٹوبہ ٹیک سنگھ ساڈے سٹیج تے براجمان نیں، اور نال بھائی امر جوئیہ صاحب تین چک والے، اوہناں دا وی بہت بہت زیادہ شکریہ۔ کاشی ٹائیگر سپاں والا، دوواں دا اکو جیہا رنگ اے، پر نمبر دھاوی دا۔ کل جیہڑا 11 تریک نوں، کل اپنا ہو گیا۔ 11 تریک نوں ویرے آل پاکستان ٹریکٹر ٹوچن مقابلہ ہویا۔ انشاءاللہ ہن 12 ربیع الاول والے دن ہی ایتھے ہی ٹریکٹراں دا جیہڑا ٹوچن مقابلہ آل پاکستان لیول تے اوہ کروایا جاؤ گا۔ ساریاں بھراواں نوں وڈے پدھر تے سدے آ، سدے آ میرے ویرو۔ لؤ وقاص چدھر دا ویر ایس سمیں انک دا کر گیا وادھا۔ پیر حسن عسکری صاحب، آہ ساڈے دو ریفری نیں اور اک والا لائیو والا، اک لائیو والا تے دو ریفری نیں، ایہناں دا وی ضرور میں بینتی کراں گا، تسیں ضرور ایہناں دا وی مان کرو گے۔ کسے بندے دے ہتھ دو ریفری نیں اور اک لائیو والا، ایہناں دا وی ضرور مان پہنچدا کر دیو، کیونکہ لائیو والا بھرا پوری دنیا دے وچ جیہڑا اج دے کبڈی کپ نوں لائیو ٹیلی کاسٹ کیتا اور ریفریاں توں بغیر کم ادھورا ہوندا۔ لاسٹ کبڈی آ جی، نوٹ کریو، لاسٹ کبڈی۔ آ گیا ریڈ تے عرفان فانا جٹ، عین کہندے تھبے تھبے دے پٹ، چھاتی جو لوہے دی گڈ رہیا۔ اودھرلے پاسے لگا ایس سمیں آفاق، آفاق باجوہ تے فانا جٹ نان سٹاپ آ گیا، نان سٹاپ آ گیا۔ تاڑیاں مار دیو جٹ واسطے۔ میچ سماپت اے جی۔ آ ریفری پہنچن گے، لائیو والا بھرا وی پہنچ جاوے یار۔ پیر حسن صاحب، اوہناں ولوں مان دتے جان گے۔ سپورٹس نویں لاؤنا، اک بندہ کھڑا دئیں ایتھے، حمزہ سٹینڈ کول کھڑیں، تنے جا کے۔ چودھری شاہر گجر صاحب، چودھری ناصر گجر صاحب، اوہناں ولوں انشاءاللہ اعلان آ، 12 ربیع الاول والے دن آل پاکستان اوپن ٹریکٹر ٹوچن مقابلہ کرایا جاؤ گا۔ سپورٹس نویں دا بھج کے جانا، دو ریفری آ پیر جی۔ آ اک سپورٹس نویں لاہور والا منڈا وی یلو رنگ دی جیہڑی ٹی شرٹ دے وچ تہاڈے کول آ رہیا اے، ایہدا وی تسیں ضرور مان کرنا اے۔ محبتاں دا بہت دھنواد کردے آں، تسیں ساڈا مان ودھایا، ساڈی گل نہیں موڑی۔ 50,000 روپیہ ٹورنامنٹ کمیٹی واسطے، 1000 روپیہ ساڈے ریفریاں اور لائیو والے بھرا واسطے مان دتا اے۔ لؤ جی، بابا نور شاہ کبڈی کلب دے نمبر نیں 23 تے 13 دونا 26 آ، توں 26 رہن دے۔ 26 نمبر نیں بابا نور فقیر کبڈی کلب، چودھری وحید عالم سرویا، چودھری غلام عباس باجوہ صاحب، مبارکاں نیں وڈے بھراؤ، تسیں ساڈے، وڈیاں مبارکاں نیں۔ بھا جی جلدی کرو یار، مرضی آ باجوہ صاحب تہاڈی۔ چودھری اصغر باجوہ وی ساڈا بھرا اچیچے طور تے پہنچیا جی، ویلکم کردے آں، جی آیاں نوں آکھدے چودھری اصغر باجوہ صاحب۔ بھا جی اپنے اپنے بیسٹ دسو، اگوں رستہ کلیئر کرنا، اک بندہ مینوں کال کر لوے، مینوں دسی جاوے وی کیہڑا کیہڑا بیسٹ آ، میں ایتھوں بھیجی جاؤں۔ آہو، جنی دور الٹ ہو گیا نا کم تھوڑا جیہا۔ اج رات نوں انشاءاللہ موسیقی فل بھار نال ہوئے گی جی، سارے ویراں نوں بینتی اے نہ آیو۔ چودھری وحید عالم سرویا صاحب، بینتی آ بھا جی، اپنے بیسٹ دسو، آپاں انعام دوائیے، کیونکہ اسیں وی میچ تے جانا تے تسیں وی میچ تے جانا۔ بائی والیا لاگے ہو، پچھو اوہناں نوں بیسٹ۔ استاد ایدھر آ، مینوں دس۔ اج دے کبڈی کپ the best جاپھی بھولا جٹ جاؤ گا جی، اپنا انعام لؤ گا۔ بھولا بھرا پہنچو گا جی سٹیج تے۔ جا کے اپنا انعام لو۔ بیسٹ بن گیا ایہدے کبڈی کپ دا۔ دیکھ لو کہ کداں دا کمال کیتا ہے نا۔ امر شکرا وی جاؤگا جی، بیسٹ جاپھی، جا کے اپنا انعام لؤگا، بیسٹ جاپھی امر شکرا۔ چودھری وحید عالم سرویا صاحب، مبارکاں نیں تہانوں۔ I do not understand you, what are you talking to me? کیونکہ I am آہستہ سنتی ہے۔ او اگوں دے پاسے ہٹ جاؤ، مینوں ایتھوں کجھ نہیں نظر آؤن ڈیا۔ بھولا اپنا، بھولے نے لے لیا انعام۔ ٹیماں وی پہنچو یار، ٹیماں وی پہنچو۔